السلام علیکم۔ آس کرنے آں تسی ٹھیک ہووو گے۔ اج تہاڈے کول کجھ سوالاں دے نال حاضر ہاں۔ داند بھاج کی چیز اے؟ گھیلو کیہنوں کہندے نیں؟ کراہ کی ہوندا اے تے چوب کس کم آندی اے؟ ایہناں سوالاں دے جواباں لئی ویڈیو نوں اخیر تک ضرور ویکھو تے چینل نوں لائک، سبسکرائب تے شیئر کر کے ساڈا مان ودھاؤ۔ ویلے دے نالو نال بہت ساریاں چیزاں ساڈے کلچر وچوں نکلدیاں جا رہیاں نیں۔ ایہدے چ کجھ کھیڈ وی نیں جیہڑے دنیا بھر چ کھیڈے تے ویکھے جاندے نیں، لیکن لہندے پنجاب وچ ایہہ کھیڈ ہن ماضی دا حصہ بندے جا رہے نیں تے کدھرے کدھرے ہی رہ گئے نیں۔ داند بھاج، ڈھگیاں دی ریس، ڈھگیاں دی دوڑ اکو ہی کھیڈ دے مختلف ناں نیں۔ ایہہ دوڑ دو طرح دی ہوندی اے۔ اک جیہدے چ ڈھگے سدھے دوڑدے نیں، اوہنوں داند بھاج آکھیا جاندا اے، تے جس دوڑ چ ڈھگے دائرے چ دوڑدے نیں، اوہنوں گھیلو کہندے نیں۔ مختلف علاقیاں چ تھوڑے تھوڑے فرق دے نال ایہناں دے ناں وی وکھرے نیں۔ اسی تہانوں اج داند بھاج وکھانے آں۔ آس کرنے آں تہانوں وی ایہہ دوڑ ویکھ کے اینا ہی مزہ آئے گا جنا سانوں آیا سی۔ راولپنڈی دے علاقے چ شدید گرمی دے باوجود ہزاراں لوکی ایہہ دوڑ ویکھن پہنچ گئے۔ دوڑ توں پہلاں دعا ہوئی تے دعا توں بعد ریس شروع ہوئی۔ دو ڈھگے، اوہناں دے پچھے کراہ، چھابڑی یا ریڑھی اک رسی نال بنھی جاندی اے۔ اوہدے تے اک بندہ کھلوندا اے۔ اس بندے نوں ہالی آکھیا جاندا اے۔ ڈھگیاں نوں تیز بھجان لئی اوہدے ہتھ چ اک چوب ہوندی اے۔ ہالی اس چوب نال ڈھگیاں نوں تیز بھجاندے نیں۔ لو جی، ایہہ اک ڈھگا تے نسدے نسدے کھبے پاسے مڑ گیا، لگدا اے ہالی نال رس گیا۔ باہر جان باجھوں ایہہ مقابلے توں باہر ہو گیا۔ ایہہ تگڑے ڈھگیاں دا جوڑا لگدا اے کجھ کر کے وکھائے گا۔ آہو جی، ایہہ ویکھو، ایہہ تیز تیز نسدے گراؤنڈ پار کر گئے۔ ایہدے پچھے کجھ ہور ڈھگیاں نے وی فنش لائن پار کر کے وکھا دتی اے۔ لو جی، اک ہور ڈھگا وی دوڑدے دوڑدے سجے پاسے نس گیا اے۔ ایہہ وی مقابلے توں باہر ہو گیا اے۔ اس کھیڈ وچ ہار یا جت نالوں زیادہ ضروری ڈھگے دا سدھا نسنا اے۔ جیہڑا ڈھگا سجے یا کھبے پاسے مڑ جاوے، اوہنوں نسلی تے چنگا نہیں سمجھیا جاندا۔ کدی جدوں واہی بیجی ڈھگیاں نال ہوندی سی، اودوں ایہہ کھیڈ بڑا اہم ہوندا سی۔ ہن مشیناں نال واہی بیجی نے اس کھیڈ نوں ماضی چ سٹ دتا اے، جیہڑی ساڈے کلچر دا اک اہم حصہ سی۔ ساڈی ایہہ حکومت نوں اپیل اے کہ اوہنوں ایہو جیہیاں روایتی کھیڈاں دی سرپرستی کرنی چاہیدی اے، اس توں پہلاں کہ ایہہ کھیڈ بالکل مک جان، ایہناں نوں زندہ رکھیا جاوے۔ آس کرنے آں تہانوں ایہہ دوڑ ویکھ کے مزہ آیا ہووے گا۔ چینل نوں لائک، سبسکرائب تے شیئر کرنا نہ بھلنا تے ایہو جیہیاں ہور ویڈیوز ویکھن لئی بیل آئیکن دا بٹن دباؤ۔ ویکھدے رہوو ساڈے نال، تہاڈا اپنا پاکستان نیوز ہب۔